میں آواز داں تے لوگ تک کہیں پہنچے گی. میرے رب نے فرمایا اذن والا بلاغ، اے میرے ابراہیم آواز دینا تیرا کام ہے، لوگوں تک پہنچانا میں خدا دا کام ہے. آواز دینا تیرا کام ہے، لوگوں تک پہنچانا میں خدا دا کام ہے. تو پہاڑ تے چڑھ کے آواز دے. حضرت ابراہیم علیہ السلام نے پہاڑ تے چڑھے، ابو کبیر پہاڑ تے جا کے آواز دیندے نے او دنیا والے او اللہ نے تواڈے تے حج فرض کر چھڑے جے لوگوں نے کتاباں دے اندر پڑھے آوے جڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام نے دعا جناب والے آواز دیتی ہے ندا دی کے لوگاں تک آوازاں پہنچیاں نے. میں کتاباں دے اندر پڑھے جڑے بچے ماں دے شکم دے اندر یا باپ دے پشتاں دے اندر نے انہاں نے آکھیا لبیک اللہم لبیک. میرے رب نے فرمایا ابراہیم جنہیں ایک دفعہ دعا